یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ سرکار بنا لطف عطا کون کرے گا وَضْرَبْتُ محمد دی ثنا کون کرے گا جا کے ہوش روے اپنی مدینے جا کے نہ جنوں ہوش روے اپنی مدینے پھر اس گواچے دا پتا کون کرے گا وَضْرَبْتُ محمد دی ثنا کون کرے گا رب اپنے گناہگار بھیجے اودے در تے رب اپنے گناہگار بھیجے اودے در تے سرکار بنا معاف خطا کون کرے گا سرکار بنا معاف خطا کون کرے گا وَضْرَبْتُ محمد دی ثنا کون کرے